من کرو سوال صحیح بندا ہے من کرو پر اے ویکھو جنہ گواہی دتی ہے انہاں دے پیچھے سیڑ کٹن والا نبیاں دا سردار بھی بیٹھا ہے۔ اللہ نے فرمایا تہاڈا سوال بندا ہے جواب ہن سن لو۔ اللہ فرمایا ہاں تسی دسو میرے یار دی امت تسی انہاں دے حال کیویں جان دے جے تسی تا پیچھے آئے جے انہاں تو چھکڑ آئے جے اے تہاڈے تو صدیاں کئی سو سال پہلے گزر گئے نے تے کیویں حالات جان دے نے۔ اس ویلے مدینے دے تاجدار حمد والا جھنڈا لے کے کھلے ہون گے اے سارے ازیا نبی دے غلام اشارہ کرن گے اے میرے پروردگار ذاتا ساڈا کوئی کمال نہیں اے کمال نبیاں دے سردار دا ہے۔ اسی پچھلیاں امتاں دے حالات اپنے نبی کول سنے نے تے جیڑا ساڈا نبی فرما دے وے اسی آنے ہیں پر حق صحیح ہے۔ اساں تاں گواہی دتی ہے کہ انہاں دے حال آسن انہاں دے حال آسن۔ ہن اللہ فرماوے اللہ کے سوال کرن گے یا اللہ ہن ساڈے تا گواہ اے بن گئے نے تے انہاں دا گواہ کون ہے؟ آیا یا اللہ انہاں دے ساڈے تا گواہ بن گئے آخری زمان نبی دی امت گواہ بن گئی ہے تے انہاں دا گواہ کون ہے جڑا انہاں دی شہادت دے وے۔ اللہ اپنی قدرت علی نظر اپنے یار وال ویکھے گا۔ اللہ فرمایا محبوبہ جڑا انہاں سوال کرنا ہے اسی پہلے ہی جواب دے جانی ہے۔ ساریاں امتاں تے گواہ اے امت بن جاوے گی جلے انہاں دے بارے گواہی منگی جانی ہے۔ اساں لے آخنا ہے وَيَكُونَ الرَّسُولُ عَلَيْكُمْ شَهِيدًا۔ اللہ فرمایا انہاں دا گواہ میرا یار ہے انہاں دا گواہ میرا یار ہے۔ پچھلیاں امتاں دے گواہ نبی دی امت بن گئی ہے اے امت دا گواہ نبی بن گیا۔ ہن میں نکا جا سوال کرن لگا جے ایک میں تنقید یا اعتراض نہیں کر لگیا سمجھاون دے طور تے سوال کر لگیا جڑا زہری حیاتی دے اندر جنہ کلمہ رسول اللہ دا پڑھیا ہے او تے غلام بن گئے تے مسلمان بن گئے جنہ ایک صدی بعد پڑھیا ہے 2 صدیاں بعد پڑھے نے 1500 سال بعد آج جڑے کلمہ پڑھ دے پے نے یا قیامت تک جڑے کلمہ پڑھن گے انہاں دا شہادت گواہی کون دے وے گا؟ اللہ فرماوندا ہے کلمہ پڑھنا انہاں دا کم میں شریعت دے مطابق چلنا انہاں دا کم ہے گواہ بنا دینا میں مولا دا کم ہے میرا یار انہاں دی گواہی دے جائے گا۔ ہن معلوم ہویا سونا حال جاندہ ہے سونا جاندہ ہی حال جاندہ ہی اللہ دا قرآن دوسرا پارہ ہی سورہ بقرہ آیت نمبر 143 اے پڑھ کے ویکھ لے معلوم ہویا نبیان دا سردار امت دے حال جاندہ ہے امت دے حال پر خدائی او یار میں نکی جی اندے ایک اور مثال دے دے وہاں مخلوق چو کمی ویکھی جے کچھو کما ویکھیا جے کچھو کما یا سنیا ہونا ہے اے جلے انڈے لاندہ ہے سیوا نہیں بیندہ بڑی گال کر لگا نا لبخامت میرا کیوں چی بول سبحان جیڑی کمی ہے کمی جیڑی کچھو کمی ہے آنڈے لاندی ہے سیوا نہیں ملدی جلے سیوا نہ ملے آنڈے لا کے نپ کے چلی جاندی لیکن خیال رکھ دیئے آنڈے آندے کول ہوندی نہیں لیکن خیال بھول دی نہیں جلے خیال نہیں بھول دی تے جلے مقدار پوری ہو جاوے بچے نکل جاندے نے جلے بچے نکل جاندے نے چلن والے ہو جاندے نے کمی واپس آ کے نار لا لیندی ہے۔ بزرگاں مثال دسیا یارا ایک ادنا جی مثال آمینہ دے لال واسطے جے اگر مدینے دے تاجدار تے بندہ اعتراض کر جاوے اگر بھول جاوے تے اگر او بندہ آکھے ایمان تے رہ جاواں گا نہیں رہ سکدا اوے جھلیا اگر
کچھو کمی ہے جیڑی کمی اگر خیال بھول جاوے تے آنڈے گندے ہو جاندے نہیں، اگر خیال رکھے تے بچے نکل جاندے نہیں، بچے نکلن تو بعد اپنی ماں دے نال رل جاندے نہیں۔ ہن اے رلن دے نال بزرگاں مثال دے کے دسیا ہے اگر ساتھ نبی دا چھڑ جائیں گا تے گندا ہو جائیں گا، بیکار ہو جائیں گا، کسے قابل قبول نہیں ہوئیں گا۔ اگر اللہ دے قرآن تے سونے دے فرمان دے مطابق زندگی گزار جائیں گا، وہ جویں کمی ماں کمی بچیاں نار لا کے سیر کرا لیندی ہے، ایویں معاشر دے میدان اللہ دا یار اپنی امت نو لے کے جنت دے سیر کرا چھڑے۔ ہن معلوم ہویا جے خیال ہے ساڈے تے بھاویں تابعداری کر لے تے بھاویں نکاری، بھاویں تابعداری تے بھاویں نکاری کر لے، بھاویں انہاں نو منزل مقصود تک لے جاتے، بھاویں آنڈے گندے کرا لے، جویں تیری مرضی کر لیں۔ اللہ کریم نے فرمایا محبوبہ وَيَكُونَ الرَّسُولُ عَلَيْكُمْ شَهِيدًا،